पहलवान वाले मुख्तार अवार्ड से मलिक तैयब खिची जिंदाबाद, मलिक सलीम रजा बिडवाल, चौधरी कमालुद्दीन गुजर। डॉक्टर मलिक सदीक से सरदार अख्तर खान बलोच, मलिक सलीम रजा बिडवाल, बिस्मिल्लाह चौधरी बासित चौधरी कमालुद्दीन गुजर, चौधरी फैसल भट्टी, चौधरी कमालुद्दीन, चौधरी बासित, बलोच साहब खान जी के मसला है। चौधरी हामिद अली गुजर फेरा मलिक सलीम रजा बिडवाल, चौधरी कमालुद्दीन चौधरी मोहम्मद इमरान लीला साहब, रईस साहब भाई जो तबीयत खुश करने वास्ते जोरदार तालियां।
100 جی چودھری حامد علی گجر سردار شجرا ہار دے تمام سنالے دے چودھری کمال الدین گجر چودھری کمال الدین گجر بھٹی صاحب چودھری باسط ملک سلیم رضا بھیوال چودھری کمال الدین گجر چودھری حامد علی گجر شلا سیال کو اور سٹیڈیم بڑی مہربانی اور ملک اروپی ملک سفیر کچر سے سردار اختر خان بلوچ جان محمد شلا فیصل آباد شاہباز چودھری حامد علی گجر تو نوکری دیوان آلہ لفی فرد کا سامنے لایا تجھے آنا تیرے جیلا ہزاران ہیکنار کا سامنے لایا چودھری حامد علی گجر کیم و شوق ملک سلیم رضا بھیوال چودھری حامد علی گجر ملک سلیم رضا بھیوال چودھری کمال الدین گجر بسم اللہ چودھری باسط شکریہ ادا کرتے ہیں جناب چودھری حسن بڑے سے رئیس صاحب چاچا نمبر 39 ضلع سرگودا والی بال کے روڈا منتری خوش آمدید رکھنے دی جا کے سردار اختر خان بلوچ جان محمد ضلع فیصل آباد ہاں جی شاہی حضرات مانا ملان ڈبا چاہ کے پھر رہا اپنی اپنی ٹکٹائیں سے سٹ لیو انشاءاللہ بذریعہ قرآن رازی 5 سونے دے لاکر دی چودھری فیصل پر بھٹی کوئی 5 ٹائم ویکسیں پوریاں تھوڑا پھیٹو چودھری باسط چودھری حامد علی گجر سلا سیال کو پاردا پائی پاردا چھوڑی چودھری فیصل پر بھٹی سردار اختر خان بلوچ پول جان محمد شلا فیصل آباد ملک سلیم رضا بھیوال چودھری حامد علی گجر بابا امید حسن بھٹی صاحب رئیس صاحب چیزی تحصیل تلاگان ضلع تکوال بابا جی بڑی مہربانی چودھری کمال الدین چودھری کلیم اللہ سیکنڈ نمبر 25 ملک سلیم رضا بھیوال چودھری حامد علی گجر چودھری باسط سردار اختر خان پول جان محمد چودھری شراد واللہ رام علیہ قاسم کا چھیلا بھٹی چلن دے گا جمیں چلن دے چودھری باسط علیہ قاسم عزیز کا چھیلا آؤ جی چودھری حامد علی گجر چودھری فیصل پر بھٹی سردار اختر خان بلوچ شاہباز بلوچ شاباش سردار اختر خان چودھری فیصل پر بھٹی شاہباز گجر صاحب شاباش چودھری
باسط چودھری باسط ضلع خوشاب سردار اختر خان بلوچ گلجان محمد ضلع فیصلہ پچھلے مہینے کی 5 تاریخ شوٹنگ والی بات شو میں سٹی آؤ ٹرک پیسے سٹی آؤ مانے ٹرنا لگا ملک سلیم رضا بڑوال چودھری حامد علی گجر سردار اختر خان بلوچ چودھری باسط کیا بات ہے ہمارے بھیا بھٹی چودھری کمال الدین گجر چودھری حامد علی گجر چودھری باسط ضلع خوشاب